کول ہونا نہیں، تیرا کم ہی ہے۔ تھوڑا جیہا میں کردی۔ چل رکھ۔ میری مونگی مسراں دی دال وا تے مہینے دے وچ نا بچے نوں ایداں دیاں چیزاں دئی دیاں، تے ایہدی نا ہن پیوری بنا کے دیواں گے انشاءاللہ، جدوں تک 6 مہینے دی ہونا بس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردی آں سٹارٹ۔ اودوں تاں موسم نا اچھا سیگا، بدل جیہے بنے ہوئے سیگے تے ٹھنڈی ہوا چلدی سی تے کولر پنکھا اودوں وی چلدا سی۔ تے ہن جداں ہی کڑکنی دھپ نکلی ہے تے نال ہی کولر نوں مسئلہ بن گیا، یعنی کہ نا ایہدی جیہڑی موٹر ہے نا، اوہ پانی نہیں چکدی، ہن سڑ گئی ہے۔ ہن ایہہ کہ ساڈی جیہڑی گرمی ہے نا، تھوڑی اوکھی لنگھنی۔ کوشش کردے آں کہ نا اج دے دن چ نا وی ٹھیک ٹھاک کر لئیے، کیونکہ ایہدے بغیر تے گزارا ہی نہیں ہیگا۔ کیونکہ ساڈا تے گزارا فیر وی اسیں کر لاں گے اوکھے سوکھے تے، پر جیہڑے جنت واسطے، اوہ تے معصوم جیہی بچی ہے، تے نالے اماں جی واسطے وی مشکل ہے۔ السلام علیکم یوٹیوب فیملی۔ لو جی، اوزار میں کڈھ لیا، کولر دے جی آپریشن کرن لگے۔ سوئچ کڈھ دے وچوں، کڈھ دتا۔ ہن جی ایہدے جیہڑا نا کوشش کرنے آں کہ پہلے والے پمپ نوں ٹھیک کرن دی، کیونکہ اک میں ویڈیو ویکھی سی، انہاں نے سمجھایا سی کہ کداں کرنا۔ ایہدے چ کچرا پھس گیا۔ ہاں، چیک کردے آں نا، فیر اگے کم کراں گے۔ آہ پیچ لگے ہوندے نا، ہاں جی۔ ایہناں نوں کھول کے ویکھنے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ خیر کر۔ لو جی، جیہڑا پکھا ہے نا، ایہہ تاں وچوں صاف ہیگا، ایہدے کچرا کچرا کوئی نہیں۔ مینوں لگدا اوداں ہی سڑ گیا موٹر۔ چلو، بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ چل پوے۔ موٹر جی ہن ایتھوں لواں گے، خان الیکٹرک سٹور توں۔ ایتھوں جی میں کولر لیا سی تے ایتھوں ہی موٹر لواں گا۔ ویسے آہ جیہڑی جالی ہے نا، آہ چنگی ہے اس جالی نالوں۔ ہاں۔ اچھا، میں پچھ رہیا سی وی، دیکھ رہیا سی وی جیہڑی آہ جالی کولر وچ لگی ہے، جیہڑا آپاں کولر لے گئے، اوہدے وچ ایہہ لگ جائے گی؟ لگ جائے گی، پر اوہدی کولنگ گھٹ ہوندی ہے، ایہدی کولنگ گھٹ ہوندی، اوہدی کولنگ زیادہ ہوندی ہے۔ اچھا، فیر رہن دئیے، چنگا۔ اچھا، میرا پمپ سڑ گیا پانی والا، اوہ مینوں دے دیو۔ پمپ۔ ہاں۔ ایہہ شفیع جی دی۔ اوہی ہے نا جیہڑا میں پچھلی واری لے کے گیا؟ ہاں جی۔ ہاں، ایہہ ہی ہے نیلا۔ اوہنوں میں کھول کے دیکھیا، میں کہیا کچرا شچرا پھس گیا ہونا، لیکن کچرا نہیں سی ہیگا، اوداں ہی سڑ گیا مینوں لگدا۔ ہاں جی، اوہدی کوئی مسئلہ بن گیا۔ ہاں، کنے دا؟ موٹر جی میں لے لئی ہے، تے گرمی اینی ہے، دیکھو دکاناں اجے ساریاں بند پئیاں۔ الحمدللہ جی، اسیں نا کولر پنکھا تاں ٹھیک کر لیا وا، کیونکہ کولر پنکھا جدوں اسیں موٹر جیہڑی لے کے آندی سی نا، تے جدوں لاؤن لگے آں تاں دیکھیا تے تار سڑی سی تے موٹر ٹھیک سی الحمدللہ۔ فیر اسیں اوہ تار صحیح کر کے تے کولر پنکھا چلا کے تے جنت گل نوں نوا کے تے فریش کر کے نا تے پنکھے دے اگے پا دتا سیگا۔ تے جیہڑا دوسری موٹر سیگی جیہڑی لے کے آئے سی نویں، اوہ اسیں سانبھ کے رکھ لئی سی کہ فیر وی کسے ٹائم ضرورت پے سکدی ہے، ایمرجنسی بندہ چک کے تے استعمال کر لیندا۔ کولر پنکھے the tension دے وچ نا سانوں نا گھڑے بھل ہی گئے، کیونکہ اسیں گھڑے نا ڈھک دئی دے ہوندے آ، تے ہن جیہڑا نا دھپ بہت آئی کہ میں جا کے نا ایہناں نوں چھاں تے کردی آں۔ گھڑے جیہڑے نا اپر ایہدے نال ڈھک داں گے تاکہ نا دوسرا گھڑے ٹھنڈے، پانی جیہڑا ٹھنڈا رہے گا، تے نال چھاں تے ہے نہیں گی، اس کر کے نا ایہنوں پا دینے آں تاکہ گھڑے ٹھنڈے رہن گے۔ تے ایتھے جیہڑی نا ہن چھاں آئی ہے، پہلے ایتھے وی بہت دھپ سیگی، تے اس کر کے فیر نا اندر تے سارا سامان بھریا پیا وا، اس کر کے تے جگہ ہی نہیں ہیگی سیگی۔ تے ہن جیہڑا نا اپر کپڑا پا دتا نا کمبل، تے ہن پانی ٹھنڈا رہے گا، انشاءاللہ شام نوں پانی پیواں گے۔ میری مونگی مسراں دی دال تے چاول جیہڑے نا میں اوہناں نوں دوسرا صاف ستھرا کر کے تے ایہناں نوں میں کھول دتا سی دوپٹے دے اتے، چنگی طرح دھو کے مٹی اتر گئی، ہن صاف ستھرا ہو گیا تے ہن تھوڑے خشک ہو لین، اس توں بعد ایہناں نوں نا بھناں گے۔ اصل چ ایہہ جیہڑے نا میں دیکھی سی ویڈیو کہ نا 6ویں مہینے دے وچ نا بچے نوں ایداں دیاں چیزاں دئی دیاں، تے ایہدی نا ہن پیوری بنا کے دواں گے انشاءاللہ، جدوں تک 6 مہینے دی ہونا، بس 4-5 دن رہ گئے۔ اونی دیر نا میں ایہنوں دوسرا بنا کے پاؤڈر تے رکھ لینی آں، اس توں بعد فیر میں ایہنوں بنا کے تے پیوری کھلاؤں گی۔ تے ایہدا تسیں وی اپنے گھر چ بنا کے کھلا سکدے او۔ ایہدا 6 مہینے پورے ہونے چ 1 مہینہ پیا اجے۔ نہیں، ہلے توں 4-5 دن کہہ دتا۔ میری گل سن، 6واں مہینہ جدوں سٹارٹ ہونا نا، 6ویں مہینے دے وچ سیریلیک شروع کرنا، تے اوہ وی ایسے ٹائم دا ہی۔ تینوں کنے کہیا وی 6ویں مہینے؟ نہیں، تینوں کنے کہیا، کنے ہیگا 6ویں مہینے سٹارٹ کریدا؟ لوک اپنے بچیاں نوں دھڑا دھڑ کھواندے تے ایداں گل مل بنایا سی۔ ہاں، دھڑا دھڑ کھوائیں گولو مولو، توں وی گولو مولو بن جا، ہیں؟ نہیں، میں جنت نوں بنانا۔ جنت نوں بنانا۔ تے جیہڑی اج گرمی سی نا، کوئی حال نہیں سی۔ گرمی تے لگاتار ہی پے رہی ہے بہت زیادہ ہی۔ تے کولر پنکھا اسیں ٹھیک کر لیا سی، پانی وی پا لیا، ٹھنڈی ہوا آئے گی، چلو سکون نال بیٹھاں گے۔ پر اوہ وی ساڈا بیٹھنا سکون نال نہیں ہویا۔ تے ہن جیہڑا نا اسیں کوئی نا دیسی جگاڑ، کیونکہ دیسی بندے آں، دیسی جگاڑ لانے ہی بندے آ۔ تے فیر ہن اسیں دیسی جگاڑ لاواں گے، تہاڈے نال انشاءاللہ شیئر کراں گے کہ اسیں کیہ کرنا۔ ایداں دے سکون نہیں ہیگا کولر پنکھے نال۔ تے ہن دوسرا جگاڑ جیہڑا ساڈا ایہہ والا، اسیں پہلے کر کے دکھاواں گے، جے سانوں اچھا لگیا، مطلب کہ فائدہ ہویا، فیر اسیں تہاڈے نال شیئر کراں گے، وی تہاڈے نوں دساں گے وی ایہدا فائدہ ہے کہ نہیں۔ فیر اگر فائدہ ہویا تے فیر تسیں وی کر کے دیکھیے۔ ایہدے وچ کھڈے تے دیکھ نا، آ رہی۔ ایہہ سارے نال نہیں مقدس ہونا بھراواں۔ ایہہ آ رہی، میں لے کے آیا۔ اوہ چھوٹی ہے بڑی، ایدھر تیرے کول ہونا نہیں، تیرا کم نہیں ہے۔ تھوڑا جیہا میں کردی۔ چل رکھ۔ دراصل جی جیہڑا ایہہ دیسی جگاڑ ہے نا جی، ایہہ سوراخ تاں ہونے سی ڈرل دے نال، لیکن ڈرل ساڈے کول ہے نہیں، اس واسطے اسیں آری نال ایہنوں چیرے دیاں گے تن، چار، پنج۔ اس توں بعد فیر جی ایہدا اگلا حساب تہانوں دساں گے۔ بس اینا کی کرنا سی؟ ہاں۔ نہیں، سوراخ تاں ہور وی کرنے۔ بس اینے کی بہت آ۔ ہاں، جمع دا نشان اک لے کے ایتھے، اک ایتھے کرنا سی، اک ایتھے تے اک ایتھے۔ اچھا۔ لیکن جیہڑی آری ہے، کم نہیں کر رہی صحیح۔ چلو، اینا کو ہو گیا ہی بہت ہے۔ الحمدللہ جی، گھڑے نا اسیں ایتھے لیا کے رکھ لیا ایہدے وچ، تے وچ ہی موٹر رکھ دتی ہے کولر پنکھے دی، تے ایہدے وچ ہن پانی پاواں گے، پا کے تے فیر ایہہ اک تے مٹی دی خوشبو دے گا اور ٹھنڈک دے گا انشاءاللہ۔ نالے کورا گھڑا ہے نا۔ ہاں جی۔ بھر لئیے۔ ایہدے وچ اک چیز ہور وی رکھیے؟ کچھ وی نہیں رکھنا۔ آ رہیا پانی؟ ہاں جی، زبردست۔ ایہہ رات نوں مزید ٹھنڈا ہو جائے گا گھڑا۔ انشاءاللہ۔ آری دے نال تے اسیں نا سوراخ کرن دی کوشش کیتی آ، پر نہیں ہویا، تھوڑا بہت ہویا، مطلب نا پانی نہیں اچھے طریقے نال جا رہیا۔ اس لئی ہن نا اچھے طریقے نال ایہدے نال کر کے دیکھدے آں، تھوڑی نا کچھ نہ کچھ سوچی رکھیا وا کہ ایہدے نال کردے آں تاکہ نا اچھے طریقے نال پانی وی ٹھنڈا رہوے اور گھڑا وی بھردا رہوے۔ تھوڑا اوپر مینوں ایزی چھڑنا۔ ایہدے نال ہو جائے گا؟ انشاءاللہ۔ اچھا، صحیح ہے؟ زبردست ہو گیا۔ اک، دو، تن۔ تے آہ تن، چار ہو گئے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ الحمدللہ جی، ڈرل توں بغیر جی میں آری نال جگاڑ کیتا تے ہتھوڑے نال، تے پانی دیکھو ماشاءاللہ بالکل ہن ٹھیک آ رہیا ہے۔ تے آہ دیکھو جی، جیہڑا ہے نا موٹر وی گھڑے دے وچ پئی ہے، ایہہ تہانوں نظر آ رہی ہونی ہے۔ ایہہ دیکھو، مٹی دی کسے چیز نوں اگر تسی پانی تھلے رکھ کے کٹائی کرو گے نا، تے فیر جی اوہ ٹٹے گی نہیں۔ کیوں امی، ایداں ہی ہے نا؟ نالے ٹھنڈا رہوے گا۔ ہن جی انشاءاللہ تعالیٰ رات اس تے تجربہ کراں گے تے اگلے ولاگ تہانوں دساں گے کہ ایہہ جیہڑا جگاڑ ہے، ایہہ ساڈا صحیح ہے کہ نہیں ہے، کیونکہ ہن پچھلے 3 منٹ توں میں پمپ ہی چلایا ہے، دیکھنے آں میں کہ گھڑے دے وچوں پانی ایہہ اتے نوں کھچدا کہ نہیں کھچدا، یا گھڑا بھریا جاندا کہ نہیں بھریا جاندا۔ دیکھو تہاڈے سامنے، اکھاں دے سامنے تہاڈے شربت تیار ہو رہیا ہے۔ داتا سوڈا واٹر لاہور ہے، اکھاں دے سامنے تہاڈے پمپ چل رہیا، مطلب کہ۔ ہن جی کولر چلانے آں، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ جیویں جیویں جی ورک کرے گا نا، پانی مزید ٹھنڈا ہوندا جائے گا تے ہوا ٹھنڈی مارے گا۔ ماشاءاللہ، السلام علیکم بیٹا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ السلام علیکم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔